ہندوتوا بھارتی جنتا پارٹی دے رہنما آر اشوکا سن کرناٹک وچ ایرانی لیڈر آیت اللہ سعید علی خامنائی دی شہادت دے اُتے کڈے گئے جلوساں دے شرکاء دے خلاف کاروائی دا مطالبہ کیتا ہے۔ بی جے پی لیڈر سن شہید ایرانی لیڈر دی توہین دا ارتکاب کردے ہویاں انہاں کو عامر قرار دیتا ہے۔ آر اشوکا دے اس اقدام تھے بھارت بھر وچ آزادی اظہار دے حوالے تھی سخت تشویش ظاہر کیتی جا رہی ہے۔ ناقدین دا آخنا ہے کہ اشوکا دا بیان جمہوری اصولاں دی خلاف ورزی ہے۔ دوسرے پاسے بھارتی وزارت داخلہ سن ریاستاں اور مرکز دے زیر انتظام علاقہ کو ہدایت کیتی ہے کہ وہ ایران نواز مبلغین دے اتے نظر رکھن جڑے ممکنہ طور دے اتے تشدد کو ہوا دے سکتے ہیں۔ یہ ایڈوائزری اس وقت جاری کیتی گئی ہے جب بھارت دے مختلف حصوں میں مسلمانوں سن ایرانی سپریم لیڈر آیت اللہ علی خامنائی دے قتل دے خلاف بڑے پیمانے دے اتے احتجاجی مظاہرے کیتے۔ آل انڈیا مسلم اتحاد المسلمین دے سربراہ اسد الدین اویسی سن اس ایڈوائزری دی مذمت کردے ہوئے سوال چاہیا ہے کہ بھارت وچ مسلمانوں دے خلاف نفرت انگیز تقاریر دی اس طرح نگرانی کیوں نہیں کیتی جا رہی۔ ایک بیان وچ انہاں سن آخیا کہ یہ ہدایت امن آواں دے متعلق خدشات تے حوالے تھے مودی حکومت تے متعصبانہ طرز عمل کو ظاہر کر دیں۔ اویسی سن بدتی ہوئی نفرت انگیز تقاریر دا حوالہ دیندے ہویاں آخیا کہ خاص طور دے اوتے 2023 وچ غزہ وچ اسرائیل دے ہاتھوں نسل کشی تے بعد مسلماناں دے خلاف نفرت انگیز تقاریر وچ واਧਾ ہویا ہے۔ اس ویلے تک مسلم مخالف نفرت انگیز تقاریر کو روکنے دے واسطے کوئی بھی ہدایت جاری نہیں کیتی گئی۔ ایسے معاملات وچ مرکزی حکومت دا آخنا ہے کہ امن و اما ریاست دی ذمہ داری ہے جبکہ مسلمانوں دے خلاف دوہرا معیار مودی حکومت دا وتیرہ ہے۔